بات یہ ذہن میں رکھیں کہ تابوت سرکار وفا اس کی برآمدگی فخر عباس بخاری کرائیں گے، آپ ذہن میں رکھیے گا، اور نو خانی کے لیے دعائیں خاتون جنت حیدری دارہ اس میں نو خانی کریں گے، آپ ذہن میں رکھیے گا اس چیز کو۔ میں چند منٹ کے لیے ملتمس ہوں سلیم سے، جناب سلیم عباس چند منٹ کے لیے بھی آ جاؤ۔ التماس دعا بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی حاضہ ساتھ وفی کل ساتھ من ساتھ لیل و نہار ولیوں و حافظوں و قائدوں و ناصروں و دلیلوں وائنن حتاو تسکنہو ارزکتہو و تمتنہو فیہاو طویلہ۔ الہی ذکر قبول فرما، الہی جمعی حاضرین دا ٹرایا قبول فرما، الہی ہو جائیں ہو ویڑے ہو وستیاں ہمیشہ وستے آبادوں من جتھا مظلوم میں کربلا دا ذکر ہوندے۔ کوئی لمبی چوڑی ڈیوٹی نہیں، انہ ساریاں دعائیں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو۔ اجازت ہے میں ذکر پاک شروع کروں۔ شیطان اللعین الرجیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام اشرف الانبیاء والمرسلین صلوات وعلى حسن المسموم وعلى حسین مظلوم المقتول الغریب جنیاں میڑی رول گئیاں بی بی آدی مدا اللہ زیدہ مہمان بھرا تے خیمے لنگا ویر شبیر جیڑا زخام لگئی او پیشانی وچ باندھا خون کری جی۔ بسم اللہ میں ہزار دفعہ اچھا بابا میری نوکری ہے زندگی دراز انہیں بی بی آدھی مہداؤ لازیدہ مہمان بھرا خیمِ لنگاویر شبیرِ او جیڑا زخم لگئی او پیشانی ویچ باندھا خون کری ہمشیرِ بی بی آدھی جیڑے نازک بدا آل چتروٹ گائے لی او چکو آگن میڑ تو تیرے او بیتا دلالات او ولائی واج کالا او سیا بیڑ زخمی حسین پترہ میرا واندی ماؤ تا مکہ حسین غریب حسین
اکبر ٹرا دید مک گئی ایس غازی ٹرا کمر ترٹ گئی ایس خیام دے در تے آکھ زالی بین میں غریب آؤ غربت اکل ہر کے سنیے جو آلی سنیے ایویں کائن سنیے اندائی دا سہارا گھن کے آدھے کیوں ہو کے وٹے دائیں غربت دے انہی سارے لوگ پر آئے وطن پہلی حکال غریبی دی گئی مادی کبر حلائے بی بی آدھے تینیا سکیا میڑا وہ یجا جیندی نیا ہن تینا میرا ویر گبرائے او جڑا دل دئی او حکم چکر بنوے سو اساؤل شبیر گھوڑے تے سوار ہون دا ارادہ کیتا ہے پہلے سجے نگاہ کیتی زو ات کھبے نگاہ کیتی زو وات آسمان دے پاسے منہ کر کے آدم ایدا اللہ اڑ تر راضی ہے کہ جدہ سوار ہون دا ایم کنو اکبر آن دا کنو عباس آن دا آج ایڈا غریب میں گنگھوڑ تے سوار کرا وڑا لکھوئی نہیں یا پاس نہ لوئینا ہے بی بی آدھے چڑھا او بین چڑھا وڑا یہی میں ملتے بیسوں تاکر لے بے جناب مجیل حسین صاحب سے چیف لائیں جی بسم اللہ سے دعا برے حجت خدا امام زمانہ علیہ الصلوۃ والسلام بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی قال حجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلیٰ ابائی فی آزِ سات وفی کل سا ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وین حتی تسکنہ ورزقہ تون و تمتی اوفیہ طویلہ یا رب محمد و آل محمد و اجل فرج قیم آل محمد و آل قدوہم من الجن والانس من الاولین والآخرین یا رب العالمین رب اشرح لی صدری و یسر لی امری و حل العقدۃ من لسانی یفقہوا قولی یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ الصلاۃ والسلام اکشف کربی و کرب المومنین بے حقی اخیق الحسین علیہ الصلوۃ والسلام یا ابل فضل العباس علیہ الصلوۃ والسلام یا مولتی یا سیدت و غیثینی ادرکنی ادرکنی فی سبیل اللہ نادی علیم مظہر العجائب تجدی اون اللقاء فی النوائب کل ہم وغم سینجلی بے علی بے علی بے علی جنگل پہاڑ کہتے ہیں نادی علی علی مشکل سب مومنین مومنات کی حل کر دیں مشکل کشام یا علی علیہ السلام بہت بڑی دعا منگر لگا تو سانزاداراں واسطے ماتمیاں واسطے مومنین مومنات واسطے کوشش کرنی آمین باواز بلند آخری اللہم رزقنا فی الدنیا زیارت الحسین علیہ السلام الہی آمین وفی الاخرات شفاعت الحسین علیہ السلام یوم الورود الہی آمین رب زدنی علما نافعا بحق علی ابن ابی طالب علیہ السلام الہی آمین لی خمسۃ نطفی بیا ہر الوباء الحتمى المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ سیدۃ النساء العالمین انما یرید اللہ لیذہبانکم رجسا آل البیت ویطہرکم تطہیرا اللہم صلی علی محمد وال محمد سب تو پہلے دعائے تمام میرے واجب الاحترام سادات غیر سادات میری شیعہ سنی بھائیاں دا میرے سمیت اس پاکیزہ ذکر چورے اپنی بارگاہ مستجاب فرماوے میرے سمیت جتنے مومنین مومنات بچے جتنے جتنے قدم چل گئے مالک سر ہر قدم عبادت شمار فرما میرے سمیت مالک سن وال محمد نقش قدم دے چلن دی توفیق عطا فرما
میرے سمیت مالک سنو نماز نیکی ہدایتی توفیق عطا فرما میرے سمیت مالک سنو حق بولن سچ بولن دی توفیق عطا فرما دعائے مالک ساری قوم نوشی سنی بھائیوں واپس سلوک اتفاق اتحاد نصیب فرما میرے بھائی شاہ صاحب دے پر خلوص اہتمام مالک اپنی بارگاہ وچ مستجاب فرما نال بھائیوں دے خانواتے دے نال آباد و شاد فرما بھائی دی توفیقات خیر اضافہ فرما جتنے عزادار ماتمی آئے بیٹھے جو جو توریوں دعاون حاجات ان مالک اپنی بارگاہ وچ مستجاب فرماوے مالک تساں تمام دے گھراں تے اپنیاں برکتاں اور رحمتاں نزول فرماوے تمام دی توفیقات خیر جزاو فرماوے لکھن دعاون دی قدوا سر آخری امام حجت خدا یوسف زارا وارث قرآن وارث امام وارث اسلام بقیت اللہ حجت اللہ امام زمانہ سرکار ظہور تاجیل فرما امام دے نوکرن چاکرن شامل فرما دعاون دی مستجابی واسطے امام زمانہ سرکار دی جل تشریف آوری واسطے باواز بلند صلوات پڑھ لو اللہم صلی اللہ محمد و آل محمد و عجل فرج قیم آل محمد نعرہ تکبیر دیر سارے بندے بیٹھے جی میں خالق اکبر دا نام بلند باواز بلند نہ چو نعرہ تکبیر نعرہ رسالت جی میں اللہ دے سونے نبی دا نام سونے مل کے باواز بلند نہ چو نعرہ رسالت نعرہ حیدری سارے حلالی موالی بولو کھلے ایمان یک زبان نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام حسینیت سارے حسینی بولو حسینیت یزیدیت محمد و آل محمد دشمن تے لعنت بے شمار بے شمار یہ 14 ہیں تو الہی نظام زندہ ہے بسم اللہ کراں کوشش کرنی ہے جڑا بندہ بول سکدے وہ ضرور بولے اے عظیم عبادت ہے مالک میرے سمیت ساری عبادت قبول فرماوے جس امام دی حریت جس امام دے نال بروز معاشر اٹھی ونے سانو چاہیے اپنی پیاریاں محفلاں مجلساں زیادہ تو زیادہ وقت دے امام دا ذکر کرنا چاہیے تو اس نو مد نظر رکھدے 4-17 انج آکھاں اللہ دا پیارا دین اسلام اج اگر قائم اور دائم ہے تعالی محمد دے صدقے نال سانو اس چیز تے فخر ہونا چاہیے ناز ہونا چاہیے وے سالے محمد منن والے سیداں مظلوم دا ذاکراں کربلا دا زواراں کوئی کسے تے تنقید نہیں و زندگی بھی ایسی گزارنی چاہیے کہ جس طرح آل محمد چاہنے اس نو مد نظر رکھ دیں 4-17 یہ 14 ہیں تو الہی نظام زندہ ہے توجہ میرے رب سے کرنی ہے یہ 14 ہیں تو الہی نظام زندہ ہے انہی کے نام سے خالق کا نام زندہ ہے کرا کے ذکر ہم بتاتے ہیں زمانے کو کیڑی گل ہم ہی وہ لوگ ہیں جن کا امام زندہ ہے جیو پہ جیو پہ مالک زندگی دراز فرماوے بسم اللہ کرا امام دی آمد تے باواز بلند صلوات پڑھ لو اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ بلند صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبیا واد مبین الماء والتین زبانا معتر کرو نال صلوات الذی قیلا فی شان و ما ارسلناک الا رحمت للعالمین پاک محمد مصطفیٰ دی ذات صلوات الصلاۃ والسلام مولا اخیئی و وسیئی و وزیرئی و
وخليفاتي وامن امي وابا ورسين امي علم الاولين والاخرين جيوين نبي اندى سردار دانا سونا ملك نارا حیدری يا علی علیہ الصلوۃ والسلام الحسن المعصوم المسموم الوالى حسين الغريب المظلوم المقتول المكون اهدى تدي قدر هاي مدى بخت اقبال لتاك تیرے شہر دے وچ میں رات رویاں میتا ہمشیر دا جتھے میرے بھائی نے چھوڑے دو وین تیرے شہر دے وچ میں رات رویاں میں میتا ہمشیر دا میں بین اجڑی کو دفن کیتا ایک چولا کفن سینے تے ہاتھ مار کے آکھ آئے حسین صدقے صدقے سید آدھے تیرے شہر دے وسدے تیرے شہر دے وسدے آئے وہ حس دے آنو جڈا ولے آبے دفنا میں صدقے ہوں میں قربان ہوں میں ہزار دفعہ کان رت ودیے باکر دے بابے دی اس لئین دے پاسے جتے دے وین کر کے سید آدھے میں کون ہون آدھے تیری قید رہائے تے میڈا بخت اقبال لٹا کے تیرے شہر دے وچ میں رات رونا آئے امیت ہم شیر دا وہ میں بین اجڑی کو دفن کیتا ایک چولا کفن سید آدھے تیرے شہر دے وسدے تیرے شہر دے وسدے آئے وہ حس دے ہانو جڈا ولے آبے میں صدقے ہواں میں قربان ہواں اللہ دی لعنت ہوے یزید سارے آنکھوں بے شمار اے ظالم دا بچہ تک تے بیٹھو اے سامنے پیو تے پتر قید کھڑے آن ظالم آدھے سجاد وطن دے والوان جے تیریاں قید رہائیں تو آزاد سید آدھے میرا کھیڑا وطن میری کیڑی چیز بچائیا ظالم آدھے سجاد مدینہ ٹروان جے سید آدھے مدینہ نان محمد نجف داد علی دے بکیا جاچے حسن دے کربلا اکبر بھرا دی جاگیرے میرا کھیڑا وطن رہ گیا ہے جو میں کھوا دے وطن دے والوان مالک ماتم قبول فرماوے ظالم آدھے سجاد میں نو نہیں پتا جدے دل آدھے ٹھروان جدے تیریاں قیدہ رہائیں تو آزاد ہیں اڑڈوں میں پیو پتر واپس زندہ نجولین جیریاں میریاں ماما بھیڑا بیٹھیاں تو آدھے حصے دوین پہیے بی بی آلیا دی نگاہ پتر دے میری سین دا وعدان دا سجاد دربار گیا میں یزید کے آدھاوی پھپی اممہ ظالمہ دے توریاں قیدہ رہائیں وطن دے والوانج کیڑا ماتمی عزادارے جہندی آئے نہ نکلے رہائی دا نام آئے آزادی دا نام آئے تریت فائلی دیدھی زمین دے بیٹھئے وط اٹھئے وط میری سین پتر نوان دے نالائے دے وین کر کے آدھیں قیدتاں چھٹ دیئے وہ جیندے
سوال کر مطالبات بی آدن سجاد یزید نو آگ اگر ساڑیاں قیدا رہا کر دے ترہ مامل دے وے بشیر مہاری دے وے لٹ کر بلال مال دے وے تیدد مدد ترون لائے مامیو گل سن کے یزید کو لائن سیدہ دے یزید اگر قیدا رہا کر دے وچن سوال نو مان ظالمات سجاد میں پہلے جو آکھے تسی جیت گئے میں ہر گیا جڑے سوال آکھ منے سا جڑے مطالبات آکھ منے سا وطن دے والوں سیدہ دے میرا پہلا پہلا سوال ترہ مامل دے بشیر مہاری دے ظالمہ دے دے سا سیدہ دے ظالم میں نو لٹ کر بلال مال دے کیرا شیعہ ماتمی ہے جن دی آئے نہ نکلے لڑ دا نام آئے ظالمہ دے سجاد لٹ کر بلال مال کی میں دیوان کوئی لٹ کے کن ٹر گئی کوئی لٹ کے کن ٹر گئی لیکن میں تیرے نال وعدہ پیا کر دا جڑا مال ملیا دے سا جڑا نہ ملیا ہوں دی فرست بڑا میں قیمت دے سا قیمت نام آئے باکر دے بابے دی زخمی کن دیوار دے نال کیے تے وہن کر کے سیدہ دے پھر دوست دی سین دا مال حوی نہیں دنیا دون دا مالے او وچ بھر کے ان میڈیاں پھوپیاں دے جیندی قیمت بھرانا ہاتھ مار کے آکھا ہے سجا سیدہ دے میڈے پیو دی انگال دا کیا دے سے جیڑی کٹی آئی آر جمال جیندے ورم کنو میڈیاں پھوپیاں نے وہ نہیں دھوتے سارے عبادت مکمل ہو گئے بھائی دا انتظار ہے انشاءاللہ آگے ممبر انہاں دے حوالے او ذکر و محفل او مجلس اس ویلے تک مکمل نہیں ہوندی جس ویلے تک سرکار علی علیہ السلام دا ذکر نہ کیتا ونجے او ذکر او محفل او مجلس اس ویلے تک مکمل نہیں ہوندی جس ویلے تک سرکار علی علیہ السلام دا ذکر نہ کیتا ونجے میری گل نہیں کسی میرے ذاکر بھرا دی گل نہیں کسی عالم دی گل نہیں آکھن اللہ تیرے تو میرے سونا نبی جن دی خاطر اللہ کائنات بنائیے او نبی جے کوں اللہ 18,000 عالمین دی رحمت بنا کے دنیا تے بھیجے کوشش کرو جڑے صاحبان بہ گئے توجہ میرے والے پاسے کرو کیونکہ میں پڑھیا عظیم عبادت آل محمد ذکر اور عظیم عبادت آل محمد ذکر چ بولنا
کوشش کر کے تھوڑا تھوڑا بولو مالک تواڈی میری عبادت قبول فرماوے میں آکھے او ذکر و محفل اس ویلے تک مکمل ہی نہیں ہوندا جس ویلے تک سرکار علی علیہ السلام دا ذکر نہ کیتا ونجے اللہ دے نبی ارشاد فرماندا ہے زین مجالسکم بے ذکر علی ابن ابی طالب اپنی مجلسوں نو محفل نو زینت دیو میرے بھرا علی دے ذکر نال علی دا ذکر میں محمد دا ذکر ہے میں محمد دا ذکر اللہ دا ذکر ہے اور اللہ دا ذکر ہے عین عبادت تسی فرمان نو پورا کرن دی خاطر ایک دو قصیدے تبرکن ذکر مصائب تے طالب دعا ذکر علی سے دلوں کو سرور ملتا ہے جند دل نو علی بادشاہ دا نام چاون نال علی بادشاہ دا نام گنن نال تسکین ملدی اے او ضرور بولے میں سیداں اکثر ممبر پاک تے گل کردا رہنا ساڈا پڑھن والے دا تواڈے تے کوئی احسان نہیں تواڈا ساڈے تے کوئی احسان نہیں تواڈی اپنی عبادت اے ساڈی اپنی عبادت اے دعا کر رہے ہاں ولی دی نگری اے مالک جس طرح آل محمد چاند انسان ذکر پاک تے تانوں ذکر پاک سنن دی توفیق عطا فرماوے او بندہ ضرور بولے جے کو علی بادشاہ دا نا چاون نال علی بادشاہ دا نا گھنن نال تسکین ملدی ہے میں آکھے ذکر علی سے دلوں کو سرور ملتا ہے پھر سنو ذکر علی سے دلوں کو سرور ملتا ہے نگاہ فکر کو تازہ شعور ملتا ہے شیخ صاحب بسم اللہ ذکر علی سے بسم اللہ کرن جڑے ہاتھ بلند ہوئے مالک وری زندگی دراز فرماوے ذکر علی سے دلوں کو سرور ملتا ہے نگاہ فکر کو تازہ شعور ملتا ہے نصیب کیسا بھی ہو نصیب کیسا بھی ہو یا علی کہہ کر خدا سے جو بھی مانگو ضرور ملتا ہے بسم اللہ کرن پانی بھائی جان تھوڑا جا منگوا دیو اگر ہے تے تھے مل کے باواز بلند صلوات پڑھ لو اللہم صلی علی مرزا دبیر اور میر انیس مولا دے بڑے منظور نظر شہر گزرے تو ساں توجہ میرے علیہ پاس کرنی ہے بھائی جان دے انتظار ہے بھائی فرق دواسن دے ممبر انہوں دے حوالے مرزا دبیر نے ایک سطر لکھی ہے خورشید فلک اکسے دور تاج علی ہے کوشش کرنی ہوں بولنے خورشید فلک عکس در تاج علی ہے ستر کو لکھی شعر مکمل نہیں کر سکے مولا دے بڑے منظور نظر شہر گزرے مرزا دبیر اور میر انیس مرزا صاحب نے ستر لکھے خورشید فلک عکس در تاج علی ہے میں آکے ستر کی لکھی شعر مکمل نہیں کر سکے بارین میر صاحب دے نال ہوئی ہے ملاقات میر صاحب مرزا صاحب دے پاس سے کیا دین کہ مرزا صاحب تو سم پریشان کیوں اے ذاکری جملہ ہوندے جی میں تساں مجلس دو چار بندے حیران پریشان بیٹھو تو اڈی حیرانی مکاواں پریشانی مکاواں مرزا صاحب میر صاحب دے پاس سے وے کیا دن کہ ایک عظیم تخیل میرے ذہن چاہیے ایک عظیم تخیل میں شروع کیتا ہے لیکن ستر کو لکھیے شعر مکمل نہیں کر سکیا میر صاحب مرزا صاحب دے پاس سے وے کیا دن مرزا صاحب جڑی ستر تساں لکھیے او تساں ارشاد کرو تے شعر سمجھو مکمل ہو گیا مرزا صاحب میر صاحب دے پاس وے کیا دن خورشید فلک عکس در تاج علی ہے ہن توجہ میرے رب پاس خورشید فلک عکس در تاج علی ہے فوراً فی البدی میر صاحب مرزا صاحب دے پاس وے کیا دن اللہ کے سوا جو بھی ہے وہ محتاج علی ہے واہ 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 بسم اللہ کرم ہن نعرہ بیماری ہے نعرہ بیماری بیماری نعرہ حیدری مالک بار بار دعا کر رہے ہیں کوشش کیتا کرو ذکر پرست بنو ذکر نو ترجیح دیو شخصیت پرست نہیں بننا چاہیے دا بہرحال ماحول معاشرہ ایسا بن چکے مالک میرے سمیت سانو آل محمد نقش قدم تے چلن دی توفیق عطا فرماوے مالک ساری قدم قدم تے حفاظت فرماوے تمام علماء و ذاکرین دی حفاظت فرماوے مومنین مومنات دی مالک زندگی دراز فرماوے قصیدہ میرے دل چاندے ایک ولی دی نگری ہے تے میں تانوں پہلا پہلا قصیدہ علی علیہ السلام دی شان دا سناواں بڑا پیارا جا قصیدہ جدیں کوئی مشکل ویلا آوے کوئی پریشانی بن ونجے پانی یار مسجد جو سی تھوڑا جا دے دیو دو چار دفعہ اعلان کر رہا پانی لائیو شاہ صاحب تسی لائیو ثواب ہو سی جدیں کوئی مشکل ویلا آوے کوئی پریشانی بڑھ ونجے عمل کیڑا کرنا ہے وظیفہ کیڑا کرنا ہے
سیدہ مظلوم دا ذاکر بڑا پیارا جے عمل تے وظیفہ جناب نو دسنا چاہنا جتنا جتنا تو ذہن وچ اپنے ہادی اپنے راہبر اپنے پیشوا علی علیہ السلام دی عظمت مقام بلندے باوازے بلند صلوات پڑھ لو اللهم صل علی جب لیا نام علی سارے غم بھول گئے بسم اللہ کراں جڑے بول پے جدے کوئی مشکل ویلا آوے کوئی پریشانی بن ونجے عمل کیڑا کرنا ہے وظیفہ کیڑا کرنا ہے جب لیا نام علی سارے غم بھول گئے جب لیا کیونکہ یہ ایمان تھا اسے حقا ولی کہتے رہے سونے بول دے پیو بولو تاں بھی تسا مرنا ہے نہ بولو تاں بھی مرنا ہے موت حق کے جب آمد مرسل نہ رہے تو کون رہے گا ہر نفس نے موت ازا کا چکھنے برکیف مومن مردہ نہیں ہوں انتقال ہوں دے اے جہان چھوڑنے قبر بجنے سوال و جواب حسن من ربو کا تیرا رب کے رہے من نبیوں کا تیرا نبی کیڑا ہے من کتابوں کا تیری کتاب کیڑی ہے جتنے علی ان ولی اللہ پڑھنے والے بیٹھے ہو میرے واجب الاحترام جدا سوال ہونا ہے من اماموں کا اس سے بندے بولنا ہے اس سے بندے جواب دینا ہے جیندا امام ہے دا مرشد علی او سی ہن قبر دا منظر قبر دا سما پہ سنانا کیونکہ یہ امام تھا اس سے حق کا ولی کہتے رہے اٹھے بیٹھے سوہے جاگے ہر گھڑی کہتے رہے عادت سی بن گئی تھی قبر میں آئے منکر نکیر وہ عقیدہ پوچھتے رہے ہم یا علی کہتے رہے جب لیا مالک تو سازدار ہیں یا ماتمین یا زنیا دراز فرماوے مالک تمام دی توفیقات خیر کی اضافہ فرماوے مالک بڑی توفیقات خیر کی اضافہ فرماوے یا علی حوصلہ افزائی دا شکریہ مالک بری زندگیاں دراز فرماوے کچھ عرصہ پہلے میڈیا دا دور ہے میں خود میڈیا دے گل سنیے ایک بندے آکھے بشین دی اذان دہشت گردی پھیلا رہی ہے اے ممبر حق واسطے حق بیان کرنا چاہیے دے نا جنہ بندے گل سنیے میری گل دی تائید کرے سو جنہ نہیں سنی انہوں میں ڈسا رہے ہیں ایک بندے آکھے شاکر صاحب شین دی اذان دہشت گردی پھیلا رہی ہے انہا لوگن دعوت فکر دے کے کہناتی قیمتی ستر حوالے کرنا جانا جب لیا نام علی سارے غم بھول گئے بدر نام علی جو بھی اذان دیتا ہے کوشش کرنی بول رہے نام علی جو بھی اذان دیتا ہے خدا کے گھر میں وہ جھوٹا بیان دیتا ہے خدا کے گھر میں وہ جھوٹا بیان دیتا ہے تم علی کے ہاتھوں کس طرح چھپاؤ گے اے لوگوں علی کے حق کی گواہی قرآن دیتا ہے جب لیا نام علی سارے غم بھول گئے جب لیا نام علی سارے غم بھول گئے رب کونین کے رازوں کو علی کہتے ہیں رب کونین کے رازوں کو علی کہتے ہیں دین اسلام کے نازوں کو علی کہتے ہیں تم تو کہتے ہو کہ علی جزو عبادت نہیں
ہم رسولوں کی نمازوں کو علی کہتے ہیں جب لیا نہ میرے سارے غم بھول گئے جب لیا نہ میرے سارے غم بھول گئے سارے دا پروگرام ہے یا صرف بھائی دا پروگرام ہے واتا کہ بسم اللہ کراں مالک توفیقات خیر اضافہ فرماوے رل گئے توجہ میرے اہل پاس ہے اے بھائی نے اشارہ کیتا ہے سارن پروگرام میں ربائی بات پڑی کون ہے مرشد علی کتنا مقام ہے اپنے ہادی دا اپنے راہبر دا اپنے پیشوا دا جب لیا نام علی سارے غم بھول گئے جب لیا نام علی سارے غم بھول گئے رب کونین کے رازوں کو علی کہتے ہیں کونین کے رازوں کو علی کہتے ہیں دین اسلام کے نازوں کو علی کہتے ہیں تم تو کہتے ہو کہ علی جزو عبادات نہیں ہم رسولوں کی نمازوں کو علی کہتے ہیں جب لیا نام علی سارے غم بھول گئے جب لیا نام علی فرد ثانی تے توجہ کرنی ہے بڑی پیاری فرد ثانی جب لیا نام علی سارے غم بھول گئے عشق حیدر جو ملا عشق حیدر جو ملا خود کو ہم بھول گئے سارے بولو یا علی علیہ الصلوۃ والسلام حوصلہ افزائی دا شکریہ مالک زندگی دراز فرماوے میں آکھے جب لیا نام علی سارے غم بھول گئے عشق حیدر جو ملا خود کو ہم بھول گئے این تاریخ سنا رہے ہیں جنہیں بندے تاریخ دے نال پیارے ایک ایک لفظ قابل غور ہے میں پڑھدا رہاں اگر میرے مسلمان بھرا کچھ گلاں نہ بھول دے تو انہاں دا فائدہ ہوندا مثال دے طور تے کیڑی کیڑی گل یہ دعا کرتے رہے کاش مل جائے ہمیں یہ دعا کرتے رہے کاش مل جائے ہمیں جاگتے رات کٹی اور حسرت میں رہے جس نے خیبر میں تمہیں اتنا بیتاب کیا جس نے خیبر میں تمہیں او میرا مسلمان بھرا آج کیا بات ہوئی آج کیا بات ہوئی وہ علم بھول گئے جیو پہ جیو پہ یا علی علیہ السلام آباد شاد رہو زندہ و سلامت رہو اگلی گال میرے مسلمان بھران نہ بھل دے تو نہ دے فیدہ ہوں دا بہت ہی بڑی ستار شیعہ سنی بھائیں دے حوالے جتھے جتھے میری آواز جا رہی ہے کوئی علی بادشاہ نو منے تاں بھی علی ہے کوئی نہ منے تاں بھی علی ہے کیوں علی اس واسطے علی ہے چونکہ میں دے مرشد علی نو بنا من والا جو علی ہے بغض حیدر نے تمہیں اتنا بے ہوش کیا بغض حیدر نے تمہیں اتنا بے ہوش کیا جان کر تو نے بھلا کیا فراموش کیا چاند پر جس نے رکھا وہ تمہیں یاد رہا اے ستر دے توجہ مٹی ادا دورے سینسی دورے بڑی فرد ثانی چاند پر جس نے رکھا وہ تمہیں یاد رہا دوش سرور پہ جو ہے دوش سرور پہ جو ہے وہ قدم بھول گئے
مسلے پہ میں نے مسلے پہ میں نے علی کا قصیدہ جو ہی گنگنا سویرے سویرے یا علی یا علی مسلے پہ میں نے علی کا قصیدہ جو ہی گنگنایا سویرے سویرے وطویا کیے مسلے پہ میں نے مجھ کو بڑا لطف آیا سویرے سویرے یا علی علیہ السلام مدینی علیہ السید اتنے وڈے لجپال ہیں اتنے وڈے کریم ہیں بندے نو منگن دا والا ہوندا ہوے پنن دا والا ہوے عطا ضرور کر دین جناب اور یزیدی لشکر نو چھوڑ کے حسینی لشکر شامل ہوئے جڑی عظمت ملی ہے مقام ملیا ہے میں جناب نو شعر سناون لگا توجہ میرے والے پاس کرنی ہے نکل کر اندھیروں بیٹھے ہو نکل کر اندھیروں کے نرگس سے ہل جا درے چھاپے آ پل میں اس کا مقدر جگا آیا سویرے سویرے جیو جیو بسم اللہ کرنا تواری کیا بات ہے مالک تو ساز اداران دی زندگی دراز فرماوے بسم اللہ کرنا اے علی بادشاہ دا ذکر ہے ایک تھے ولید نگری شاہ چنچراغ بادشاہ نہیں ہوندہ سارے گولگائی شہیدہ نہیں ہوندہ یا لاہور کراچی نہیں ہوندہ دسنا چاہنا کیڑی کیڑی جگہ تھی علی بادشاہ دا ذکر ہوندہ ہے اور کیڑی کیڑی مخلوق ہے جڑا علی بادشاہ دا ذکر کر دیئے ملائک نے جس وقت ملائک آدھن فرشتے ہیں ملائک نے جس وقت مدو حسنا کی فضاؤں میں گونجے صدایا علی کے صدایا علی کی پرندوں نے بھی اپنی بولی میں نارا علی کا لگایا سویرے سویرے علی علیہ السلام عباد الشاد رہا زندہ ہو سلامت رہا ٹھیک ہے ٹھیک ہے عباس تیری شان بھی کیا شان جلی ہے بس ایک قصیدہ حضرت عباس تی شان دا اس تو بعد ذکر مصحب انشاءاللہ بھائی آگا ہے عباس تیری شان بھی کیا شان جلی ہے جو تیرا گداگر ہے وہ زمانے کا ولی ہے بسم اللہ کرام
میں خود مالکاں دا ماتمیاں تے بعد وچ ذاکر ہن جڑا ماتمی او ضرور بولے عباس ماتمی بزرگ بھی ہو سکدا ہے نوجوان بھی ہو سکدا ہے جڑا اپنے آپ نو ہلکے دا ماتمی سمجھدا ہے اور حسین بادشاہ دا ماتمی فخر ہے ساری قوم دا عباس تیری شان بھی کیا شان ہے جلی ہے جو تیرا گداگر ہے وہ زمانے کا ولی ہے مالک نے سترہ دا ثواب میرے والد صاحب ذاکر سید سکلین عباس قاضی انہاں دے نام اعمال درج فرماوے اور مرحوم فرماندے انہوں نے عباس تیری شان بھی کیا شان جلی ہے شیخ صاحب عباس تیری شان بھی کیا شان جلی ہے جو تیرا گداگر ہے وہ زمانے کا ولی ہے سید زادہ عباس تیری شان بھی کیا شان جلی ہے جو تیرا گداگر ہے وہ زمانے کا ولی ہے مرحوم فرماندے انہوں نے یار تو ختم نبوت ہے وفا اور حیا کا سبحان اللہ سبحان اللہ تو ختم نبوت ہے وفا اور حیا کا یہ کتنی فضیلت ہے کہ تیرا باپ علی ہے جند در تے عرشی آندے جند صدقہ فرشی کھاندے جند در تے عرشی آندے جند صدقہ فرشی کھاندے جند در تے عرشی آندے جند صدقہ فرشی کھاندے جند در تے عرشی آندے جند صدقہ فرشی کھاندے جند علم کو مرسل چم دے اکوال ما والا آتے ان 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 جکو سجد وفا کر دیا نے جند ادب حیا کر دیا نے جکو سجد وفا کر دیا نے جند ادب حیا کر دیا نے جند حیدر ناز اٹھیں دے اکوال ما والا آدے ان اکوال ما والا آدے جیو جیو یا علی علیہ السلام کون ہے عباس کتنا مقام حضرت عباس تھا یہ جمدے نہیں ہیں نازل ہوندے انہاں دی آمد ہوندی ہے ظہور ہوندا ہے ورود ہوندا ہے حضرت عباس دنیا تے آئے ذہن نقشہ بناونا کتنا سونا منظر ہو سی کتنا سونا سما ہو سی علی بادشاہ دی حویلی دا پتر نو ہتھاں تے چائے تے جس سونے انداز نال تعارف کرائے علی علیہ السلام حضرت عباس دے پاسے ویکھیا دن میں اللہ دا نور تو اے میرا نور اللہ اکبر لفظاں تے توجہ کرنی ہے میں اللہ دا نور تو اے میرا نور میں کبریا دا غرور تو اے میرا غرور اگلی گل علی علیہ السلام اس تو بھی پیاری کیتی ہے پتر دی پہچانی چم کے پیا دن میں زمانے دا امام تو اے وفا دا امام بسم اللہ کراں علی علیہ السلام دا ایک لقب ہے وجہ اللہ اللہ کا چہرہ ای وی ذہن وچ رکھنے جس سونے انداز نال پتر دا تعارف کرائے حضرت عباس نو ہتھاں تے چائے تے ویکھیا دے قربان تھی پاواں مخدوم بچڑا اے تیرے چہرے چوں غازی میرا چہرہ دسدا اے اللہ اکبر جیو پے جیو پے جیو پہ جیو پہ جیو پہ بسم اللہ کراں حوصلہ افزائی دا شکریہ جس سونے انداز نال علی علیہ السلام حضرت عباس دا تعارف کرایا پتر نو ہتھاں تے چائے تے ویکھ پیا دے قربان تھی پاواں مخدوم بچڑا ہے تیرے چہرے چوں غازی میرا چہرہ دسدا ہے میرا بچڑا پاک نشان ہے تو جرت دے وچ میرا نے تو میرا بچڑا پاک نشان ہے تو جرت دے وچ میرا نے تو جند نور چ چودا ڈس دے اکوال ما والا آیا دے ان اکوال ما والا آیا دے ان اکوال ما والا یا علی یا علی مالک دنیا دراز فرماوے اس تو یالا شیر سناوا قصیدہ پسند ہے نا چاچا مبارک بڑی پیاری ستار علی علیہ السلام تعارف کرائے نا پتر دا
ہن بی بی عالیہ اگے ودین سرکار آن تے سرکار محمد دی پاک کمڑی میڈیسن حضرت عباس نو ہتھ تے چاہے میرا پورا قصیدہ ایک پاسے میری یہ 70 ایک پاسے بی بی عالیہ حضرت عباس نو ہتھ تے چاہے تے جس سنے انداز نال بھرا دا تعارف کرائے میری سین حضرت عباس پاسے ڈٹے تے ویکھیا دے 14 دی دنیا تے پہچان غازی اے اسا جان خالق دی ساڈی جان غازی اے اللہ اکبر ہزار دفعہ ہزار دفعہ کہا ہزار دفعہ کہا بسم اللہ کرا ہزار دفعہ کہا بسم اللہ کرا حوصلہ افزائی دے شکریہ بی بی عالیہ حضرت عباس نو ہتھاں تے چاہے تے ویکھ پیا دے 14 دی دنیا تے پہچان غازی اے اصل جان خالق دے ساڈی جان غازی ہے کوئی بھی سونا تیرے جیا کوئی نہیں تیرے وانگ کسے دا بھرا کوئی نہیں کوئی بھی سونا تیرے جیا کوئی نہیں تیرے وانگ کسے دا بھرا کوئی نہیں کوئی بھی سونا تیرے جیا کوئی نہیں تیرے وانگ کسے دا بھرا کوئی نہیں جے کوالی آیا پکھڑیں دے اکول ماں والا آیا دین اکول ماں والا جیو پہ جیو یا علی یا علی اس تو بھی اعلی شیر سنا بھی نا شیر اگلا مقام عباس تمہانوں میں سنا رہے ہیں بسم اللہ کرنا تو کیا بات ہے عزاداراں دی ماتمی دی مالک زندگی دراز فرماوے کوئی ماتمی بے اولاد ہے تو اس نو ماتمی پتر نصیب فرماوے کوئی ماتمی میں گھارے تو اس نو گھر نصیب فرماوے میرے ذمے جنہ مومنین مومنات دعا لیکن میرے خالق میرے مالک تیری ذات دلن راز بہتر جان دی تیری ذات غفور رحیم ہے تیری ذات دلنا کلا کل شین قدیر اپنی عزت عظمت واسطے محمد والے محمد واسطے اللہ دے ولی ننا دا واسطے تمام دیا دعا حاجتاں قبول فرما تمام دے گھراں تے اپنی برکتاں اور رحمت نزول فرما میں آکھے مقام عباس تو میں سنا رہا ہوں مقام سیدات والے ذہن چوے کون ہے عباس جیندے صدقے خلق خدا دو عالم کی تینے اس زہرہ نے غازی تیرے چولے سیتے اللہ اکبر اللہ اکبر بسم اللہ کرم بسم اللہ کرم بسم اللہ کرم جیو بھائی سارے بولو جیو بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا مالک پر یہ زندگی دراز فرماوے بسم اللہ بسم اللہ بسم اللہ کرا میں ہزار دفعہ کا شعر مکمل کرنا چاہنا بسم اللہ کرا مقام سیدہ بھی ذہن وچ رکھنا ہے مقام عباس میں جناب نو سنا رہا ہوں جہاں دے صدقے خلق خدا دو عالم کی تینے اس زہرہ نے غازی تیرے چھولے تھی تینے پڑ تسبیح پاک خدا کو لوں سرور دی خاص رضا کو لوں پڑ تسبیح پاک خدا کو لوں سرور دی خاص رضا کو لوں جے کو زہرا آپ منگیں دے اکول ماں والا آیا دین اکول ماں والا آیا مل کے نعرہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام اتنا سونا سن دے پیو دل چاہ دے آخری شعر ہی سنائی بنیا بڑے ہی پیارے شعر جس گھر تے جس کوٹھی تے جس چھپر تے علم پاک ہوئے او گھر برکتاں والا ایویں گل ہے نا او گھر رحمتاں والا تے جے مومن علم پاک نو دیندے اون دی کیفیت کیہ جی بندی ہے خوش ہوویندے ٹھر ویندے صاحب ذرا مومن ہن تے منکر بھی تے ہن نا مومن علم پاک نو دین دے ٹھر ویندے خوش ہو ویندے تے جڑا منکر علم پاک نو دین دے اون دی کیفیت حالت سڑ ویندے او میں شیر جس نہ جانا جس گھر تے جس کوٹھی تے چھپر تے علم پاک ہوے اس گھر تے برکتاں رحمتاں
او گھر ملائک دا فرشات حرم ہوندے جند چھت او لہراں دا غازی دا علم ہوندے شیر مکمل کرنا جانا جس گھر تے کوٹھی تے چھپر دے علم ہوئے او گھر برکتاں آلا رحمتاں آلا او گھر ملائک دا فرشات حرم ہوندے جن چھتے او لہراں دا غازی دا علم ہوندے تیرے علم کو ویکھ کے ہاں ٹھردا رب جانے دشمن کیوں سڑدا تیرے علم کو ویکھ کے ہاں ٹھردا رب جانے دشمن کیوں سڑدا جے تو اج وی یزید ڈر دے او کو علم والا یا ہن او کو علم والا یا تے ہن او کو علم والا یا تے بسم اللہ کرا تواڈا دل ہوے نہ ہوے میرے دل میں شیر وعد پڑی جس گھر تے کوٹھی تے چھپر تے علم پاک ہوے او گھر برکتاں لا او رحمتاں لا جدا مومن علم پاک نو دیندا ہے کیفیت حالت منکر دی کیفیت حالت کی جی بندی ہے او گھر ملائک دا فرشاں تے حرم ہوندے جند چھت لہراں دا غازی دا علم ہوندے تیرے علم کو ویکھ کے ہاں ٹھردا رب جانے دشمن کیوں سڑدا تیرے علم کو ویکھ کے ہاں ٹھردا رب جانے دشمن کیوں سڑدا جے تو اج وی یزیدی کردے ہیں علم والا دین حکم علم والا ادبیا ایک مل بنین دے بچڑے کیتے نو لکھ بدماش منگائے گئے دے لالچ زار جاگیران دے کھاتے لکھے لکھے کے بولے سینے تے ہاتھ مار کے آکھا ہے عباس صدقے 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 دے لالچ زار جاگیران دے کھاتے لکھے لکھے گے بلے تے جدا غازی جھڑیا وازی نے اتھو کاربال وچ جچان منائے گئے روئے دی کیڑی گل تے شبیر دے گل تائیں پہنچن لئی غازی دے ہاتھ کٹے مالک پرماتم قبول فرما دے بڑے مان علی بادشاہ دیاں نوہاں تے دیاں نو حضرت عباس تے غازی دے لان دی ڈھلائی علی بادشاہ دیاں نوہاں تے دیاں دے مان مکھیں جڑیاں میریاں ماواں بھیڑاں بیٹھیاں تواڈے حصے دا وین مالک اس وین دا ثواب میرے والد صاحب دے نامہ مال درج فرماوے او مرحوم فرمیندے ہوندے ہن علی دیاں نوہاں تے دیاں دے مان جو مکھیں وت ہویا کی اے رب جانے اولاد علی دی وہ کیویں مات عباس دی سہ گئی اوکو لہندا دیکھ کے گھوڑے تو ماں فضل دی خاک تے
بی آلیا غم دا مومن کتا آر سین پٹین دی رہ گئی تیڑے بازو خاک تے نہیں آئے میرے سر تو چادر کربلا دا میدان دس محرم دا روز جدہ حسین دے سونے پتر علی اکبر زین چھوڑی یہ حضرت عباس ٹردے امام دے کول آئین جو میں ہاتھ امام دے قدمہ دے رکھین آوازان دے مولا ہن دا سونا پتری زین تو لہ گئی ہن دا میں نو جنگ دی اجازت دے امام دی آواز آندی عباس میں جنگ دی اجازت نہیں دے سکدا او دے قاسم جنگ پہ کریں دے مینوں ڈسیندا رہو حضرت عباس امام دا حکم خدا سمجھ کے کچے جے ٹپے تے آکھڑے نے حسن دے یتیم دی جنگ دیندے رہن امام نو ڈسیندے رہن جڑا حسن دے یتیم زین تو زمین تے آئے نا یو فضل دا بابا ہی میں آیا ہے جی میں تسا پانی دعا دے ود جو میں حد امام دے قدمہ درکن دے وین کر گیا دے مولا ہن تا قاسم زین تو لے گئی آواز آن دے مولا جے پھول کر بلا زبا کرامنے آنی ود میں غازی نو کیوں لے کے آئے ہیں صدقے نہیں ہوں دے اس تو بڑے مسائب شرما کے نہ رو اج مادر عباس دی شہادت آواز آندے مولا جے پھول کربلا ذبح کرامنے آنی وت میں غازی نو کیوں لے کے آئے امام دی آواز آندی عباس تو میرے جرنیل ہے میری فوج دے جرنیل ہے میں جنگ دی اجازت نہیں دے سکدا جنا ماتم کرنا ہے جڈا کے تو میرے جرنیل ہے میری فوج دے جرنیل ہے فضل دے بابے دوویں ہتھ علی اکبر دے بابے دے قدمہ تے رکھین تے وہن کر کے غازی آدا ہے او کیڑی اے فوج دا میں جرنیل ہاں آکھے قدمہ تے ہتھ لا کے حیران ہمیں کیوں چپ بیٹھے اکبر جے پتر ان سینے تے ہتھ مار کے آکھا عباس جڈا ٹریا سے میں کمایا کھے وہ ہاتھ رو لٹے کوئی نہ بھرکا او لٹے کوئی نہ بھرکا بی بی آلیا دا کبھی زندگی اوکے سوکھے ملی حضرت عباس نو اجازت حضرت عباس گھوڑے تے سوار ہوئے نا گھوڑا مقتل دے پاس ٹورے پنجویں قدم دے غازی دا گھوڑا گیا ہے ملکہ زنجبار سین فضا دا وین بلند ہوئے آواز آن دے غازی گھوڑا رو کلی دی دی مٹیاں تے جھن پیا نیاز مورے میرے لپاسے ویکھنا حضرت عباس نے پیچھے مڑ کے ڈٹھے علی دی دھیے سر تے چادر ہی کوئی نہیں کدی میری سین اٹھ دین کدی جھڑ دین تے وین کر کے بی بی آ دین بھیڑی دا مان سلامت راوے ایو منت مشیر تے لائی وان کال ملنے نی زیوار قیدیاں والے جیویں پاوڑے ہیں آواز آن دے غازی میں علی دی دھیاں میں نو قید کر گنن منظورے غازی ویر میں نو شام لا ونجر منظورے لیکن اللہ دے نا تے دسا کیویں بولنا نال او شرابیاں نے ہوئے بول کے ویر میں ٹرنا ہے سوڑیاں آئے وہ گلیاں وچ وہ ہوئے ٹرنا